شہزادہ جدو علی اکبر شہزادہ آیا ایڈا جنا علی دا پترا سی کہ گھوڑے تے بیٹھتا تے پیر زمین تے لگ دینے ایڈا جنا تے جوان علی دا لال میرے امام علی اکبر جدو خیمے جو باہر آئے تے یزیدیاں دے سامنے کھلوئے نا ابن سعد وے کے کہنے لگا تیر مارو 22,000 دی فوج پیاسیاں واسطے تو تیر کوئی نہ اٹھاوے عمر بن سعد بول کے کہنے لگا تیر مارو کسے تیر نہ چکیا تیسری باری کہنے لگا مار دے نہیں یزیدی فوج ساری بول کے کہنے لگی وہ ظالمہ ذرا 2 گھڑیاں ٹھہر جا رج کے سید ویختے لینو دے ایڈا سونا سید ویخ لین دے یزیدی فوجی کہنے لگی وہ ظالمہ کنو مارن والو کیا کہنا ہے وہ جڑے محمد دا کلمہ پڑھیا دی صورت نظر آ رہی ہے او ویخ شبیح مصطفیٰ او ویخ تصویر مصطفیٰ پیڈا لکھا بھی ہون تے شیر ایک کوئی بڑا ہو دے وہ محمد دی کچھار دا شیر کر جیا نا شہزادہ علی اکبر نے دیکھا کوئی نہیں آندا علی دے لالے آپ ہی حملہ کر دیتا یزیدیاں دیا گردناں گھڑدیاں نظر آ رہی ہیں گاجر مولی فصل وانگ کٹ دے جا رہے ایک باری علی اکبر تلوار چلا دے نے گرجنا گردناں اڑ جاندیاں یزیدیاں دیا گردناں انجی اڑ دیاں نے جویں خزاں وچ درختاں دے پتے اڑ دے نے میرے امام کے فرما رہے واہ علی دیا پترے آؤ واہ میرے پترہ بڑا سونا پہ لڑنا ہے علی دے لاؤن لے کشتاں دے پشتے ملا دیتے ابن سعد شمر نو پوچھے دے اے بچہ کون ہے کہنے لگا علی دا پتر ہے اے دا نام بھی علی ہے ابن سعد کہنے لگا مننا پوے گا شیران دے پتر شیری ہوں شیری ہوندے شیران دے پتر شیری ہوندے اچانک میرے امام نے دیکھے علی اکبر خیمے والے آ رہے اشارہ کر کے فرماتے نے اکبر واپس چلا جاؤ پترا ہاشمی خون لیک نہ لاؤں علی اکبر رکھے ابھی سی واپس نہ آئیں امام اشارہ کر کے فرماتے نے اکبر واپس چلا جاؤ اور علی اکبر خیمے والے دوڑ دے آئے آگے اپنو جب مارے آؤ فرمایا اکبر کی لینا ہے عرض کی تھی بابا ہن نہیں لڑیا جاندہ اپنی زبان نکال کے عرض کی تھی بابا کدے گھٹ پانی ہی مل جائے لبادہ کرنا یزیدی گھر کوئی نہیں جانا دیوا گا اپنی زبان نکال کے فرمایا کبر پترا پانی تے کوئی نہیں آجائے ابو دی زبان چوس لائے اس زبان نے محمدی زبان دے چوس لینی علی اکبر نے جدو ابو دی زبان چوسی حوض کوثر دے لطفے آگئے دادا دمی ہو گئے حسین دے پتر نے اجدہ حملہ کیتا کربلا وچ دھوڑ دا طوفان اٹھیا کچھ بھی نظری نہ آیا بے میں لالا ماں دا کلیجہ کم گیا رو کے کہن لگی اللہ جی پالا دیکھیا جے میرا اکبر کھدر گیا ہے میرے امام نے فرمایا لالا حوصلہ رکھ آؤ بیخ کدھر یزیدی پہ دوڑے جاندے نے پیچھے تیرا ہی شیر لگا جدر یزیدی دوڑ دے جاندے نا پیچھے تیرا شیر جدر علی اکبر رخ کردہ یزیدیاں دیا دوڑنے لگ جاندی گانے واہ علی دیو پترے ہو تو ہڈیاں عظمتانو سلام ہاشمی خون نے جوش ہمارے نا آج نوجوانوں ابن سعد کہہ لگا دے قریب کوئی نہ جاوے یہ اثر تک لڑتا رہا نا تے اج یزیدی گھر کوئی نہیں جاوے گا کہنے لگا دور ہٹ جاؤ ساری یزیدی فوج دور دور ہٹ گئی کہنے لگا دور کھلو نوجوانوں ایک ظالم نے دور تو نیزہ ماریا نیزہ آکے نہ تے علی اکبر دے دل دے بچو پار گزر گیا اکھانگے دیرہ آیا تے اپنے خیمے والوے کے تے کہنے لگے ادرکنی یا آبتا ابو جی منو پھڑے آجے او باپ دا لک ٹوٹ جاندہ جو جدو پیو نے پتر آکھے ابو جی منو پھڑے آجے راوی لکھتا جدو امام دے کنہ جو پتر دی آواز گئی تھے انج کر کے میرے امام نے اپنی کمر تے ہاتھ رکھیا تے آپ دی کمر جھک گئی تھے نیمہ ہو کے فرماتے نے اکبر پترہ ابو دا لک توڑ دیتے فرماتے نے اکبر پترہ جے جامی نام ہے تیرا بابا پہ آیا ہونا میرے امام کربلا بس دوڑے کدے
ادھر جاندے نے کدے امام ادھر جا رہے. ایک یزیدی بازو پکڑ کے کہنے لگا حسین تیرا پتر سامنے پہ تڑپدا ہے دائیں بے کیوں جانا ہے؟ فرماتے نے او ظالموں اے پتر اکھاں دا نور ہوندے سے پتر ٹر جانا اکھاں نبی نہیں ہو جاندیاں. پکار کے فرماتے نے اکبر میں کچھ نظر نہیں آ رہے ایک باری بابا کہہ کے پکار. اکبر دی آواز آئی بابا میرے امام آواز والا دوڑے جا کے علی اکبر دا سر چکے گودی وچ رکھ لے آؤ. علی اکبر دا متھا چومے آؤ عرض کی تھی بابا ذرا میرے دل بھی جننے دا کھچیا جے. میرے امام نے پتر دے سینے جننے دا کھچیا خون دا فوارہ نکلے آؤ. علی اکبر سینے دے ہاتھ رکھ عرض کی تھی بابا جا کے نانا نے آکھا گا نانا بے خلائے تیرے دین سینے دے خون دے کے آیا. اکبر نے آخری ہچکی لئی عرض کی تھی بابا ذرا سینے لایا جے. میرے امام نے گھٹ کے پتر نو جب مارے آؤ. اکبر اس درد نال رہے. میرے امام نے کدے روندا نہیں سی ویکھے آؤ. فرمایا اکبر پترا رونا کیوں ہے؟ یہ پھپھو نو ملنے خیمے چلا چلاؤ یہ امی نو ملنے خیمے چلا چلاؤ سکینہ نو ملنے خیمے چلا چلاؤ. عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا. فرمایا اکبر رونا کیوں ہے؟ گھٹ کے جب مار کے عرض کی تھی بابا میں رونا لوگوں میرا ابو کلا رہ گیا آج میرا ابو کلا رہ گیا آج. اکبر نے آخری ہچکی لئی یہ جڑے بلے روح نے برباد کی تھی. امام علی مقام دی کربلا 56 سال 5 مہینے 5 دن عمر سی ایک وال بھی جسم دا چٹا نہیں. پر جدو اکبر دی لاش چکن لگے دکھ نال سارے وال چھٹے ہو گئے. سیدہ زینب خیمیاں چ رو پئیاں فرما دیا بابی شہر بانو او ویکھ میرے ویر نو پتر بڈھا کر گئے نی اج میرا ویر بڈھا ہو گیا. میرے امام پتر دی لاش چکی حوراں دیاں چیخاں نکل گئی. فرما دے نے ہاتھی اٹھا کے کرو دعا کہ اللہ پاک نیارے جوان پتر کسے ڈالو کو کہ اللہ پاک نہ